السلام علیکم گائز۔ اج دی اس ادبی نشست وچ میں حاضر ہویا ہاں استاد الشعراء، ساڈی پنجابی زبان دا فخر، پنجابی ادب دا فخر، استاد محترم استاد لطیف شیدائی صاحب کول۔ تے انہاں دے بہت ذرہ نوازی ہے، انہاں وقت دتا اور گزارش کرساں کہ اج اپنے تازہ کلام توں نوازن سانوں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں نوں، سارے بھراواں نوں بندہ ناچیز لطیف شیدائی دی طرفوں السلام علیکم۔ برادر عزیز، مشتاق حسرت ہوراں دے حکم تے تھوڑی جہی دیر دی حاضری قبول فرمائیسو۔ شعر دا حکم انہاں کیتا ہے، اپنے مزاج دے نال چار شعر کہ ایڈے اچے وج دا فائدہ، ستویں کیتی حج دا فائدہ ہے۔ بکھے جے سائیں ونجن گواڈھی، رجیا تیرے رج دا فائدہ۔ رج دا فائدہ، کیا بات، کیا بات۔ بکھے جے سائیں ونجن گواڈھی، رجیا تیرے رج دا فائدہ۔ اور اک ہور اصلاحی جیہا شعر ہے، یقیناً میں لکھدا جی اپنی اصلاح واسطے ہاں۔ جی، کیا؟ کہ تینوں رنگ تے بخت خدا لایا ہے، کجھ جتھر کے کھا متاں کم آوی۔ کیا بات۔ تینوں رنگ تے بخت خدا لایا ہے، کجھ جتھر کے کھا متاں کم آوی۔ تیرے نال مربعیاں نہیں ونجنا، بکھی رعیت رجا متاں کم آوی۔ اور خود داد لطیف انساناں دی، ونج غرض مٹا متاں کم آوی۔ پچھاں رہ گئی دولت کس لیکھے، چنگی ٹھار تے لا متاں کم آوی۔ کیا بات۔ اک ہور شعر، اک نسل نو واسطے اک میسج ہے، اک پیغام ہے کہ ایہہ سوچ بدلن دی رت اے پترا۔ جی۔ ایہہ سوچ بدلن دی رت اے پترا۔ کیا؟ او نہ وی چاہوے توں زوری بن ونج۔ کیا؟ ایہہ کجھ نہیں دینا موبائل تینوں، توں بڈھے پیو دی ڈنگوری بن ونج۔ کیا بات۔ ایہہ کجھ نہیں دینا موبائل تینوں، توں بڈھے پیو دی ڈنگوری بن ونج۔ کیا بات۔ اک دعائیہ شعر ہے کہ اکھ نوں رکھیں شرم حیا وچ، اکھ نوں رکھیں شرم حیا وچ، جبھ نوں ذکر اذکار وچ رکھیں، بھاویں بہوں بدکار آئیں ربا، اپنی گین شمار وچ رکھیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھاویں بہوں بدکار آئیں ربا، اپنی گین شمار وچ رکھیں۔ معاشرے توں ہٹ کے دو تن شعر وی سماعت فرما لیسو۔ زندگی حیاتی دا کوئی پتہ نہیں۔ ساڈے عزیز ساڈے کول تشریف لے آئے، بہت زیادہ خوشی ہوئی ہے۔ انہاں دی نذر دو تن شعر ہور کردا پیاں کہ اکھیاں دی شرارت ہا، بھگیندا دل سزائیں رہندا ہے۔ ہائے، ہائے۔ اکھیاں دی شرارت ہا، بھگیندا دل سزائیں رہندا ہے۔ دنایا ہے بڑا اس نوں، مریندا باہیں تے باہیں رہندا ہے۔ کیا بات۔ اور ہزاراں جگ تے بے نکے، کوئی بے نکا نہیں دل وانگوں۔ ہاں۔ ہزاراں نک تے لگیاں سوں، مگر تڑدا اودائیں رہندا ہے۔ کیا بات، کیا بات ہے۔ ہزاراں نک تے لگیاں سوں، مگر تڑدا۔ ہک قطعہ مظہر بخاری دا جی۔ جی، جی، کہ تسی میں حکم ہوئے جی، انتخاب ہے جی۔ جی، جی۔ کہ باوا سوچ دے غیر نگر وچ انج چپ کیتی بیٹھا ہے۔ اچھا۔ ویکھن آلا بندہ سمجھے جیویں پیتی بیٹھا ہے۔ اور اج وی جے او نہیں آندے، تاں دل ہوراں دی خیر نہیں، مظہری کوں تھاں مارن دی بالکل نیتی بیٹھا ہے۔ واہ جی واہ۔ اسے حوالے دے نال جناب مشتاق صاحب دے، بخاری صاحب دے پڑھے ہوئے شعر دے حوالے نال اک شعر، بڑا پرانا جیہا شعر یاد آیا کہ بھوئیں ترامے دی کیتی بیٹھا ہیں۔ ہائے۔ ایہہ کہیں بچھائے یا پیتی بیٹھا ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ بھوئیں ترامے دی کیتی بیٹھا ہیں۔ ہاں۔ ایہہ کہیں بچھائے یا پیتی بیٹھا ہیں، لطیف لگیاں نوں لحظہ ہویا ہے، توں سانگا بکن دی نیتی نیتی بیٹھا ہیں۔ کیا بات ہے، کیا بات۔ لطیف لگیاں نوں لحظہ ہویا ہے، توں سانگا بکن دی نیتی بیٹھا ہیں۔ دو دوہڑے سماعت فرمیسو کہ میرے صبر تے اپنے وعدیاں نوں جٹ لا کے جدن تلیسن، سچی گل نہ دسن تاں وکھری گل ہے، ویسے بہہ کے سجن سچیسن۔ کیہڑی گل؟ کہ کیڈے کملیاں نال پئے دروہ کیتن۔ ہائے۔ پچھے ہتھ افسوس ملیسن، ساڈی جیندیاں قدر لطیف نہ سہی، بندے مر گیاں یاد کریسن۔ کیا بات۔ ہاں، ناواقف پیار دے شوق کولوں پیا رب دی آس تے ٹھل ہا۔ جی۔ آپوں ڈاڈھیاں نال گڈھی بیٹھا، میرا دل وی بہوں پاگل ہا۔ کیا۔ ویسے غلط لطیف تجارت نہ، دل نال وٹایا دل ہا۔ انہاں کرکچ کر کے سٹ گھتیا، بس بخت دے ہرن دی ڈھل ہا۔ ڈھل ہا، کیا بات۔ دبئی توں ساڈے عزیز بھائی، بھائی سرفراز۔ بھائی سرفراز صاحب دا حکم آیا تے انہاں دے فرمائش تے شعر خواب دا عرض اے کہ ادھی راتیں سکیاں پتراں دی سنی کھڑ کھڑ، اٹھ بیٹھے ہوسے۔ کسے ہتھ رکھ لئے پچھوں اکھیاں تے، بجھ کون آ حکم ڈھئے ہوسے۔ اور مڑ کی ہویا کہ پٹھے ہتھاں تے سدھے ہتھ رکھ لئے۔ کیا بات۔ لگی کائی نہ ڈھل، بجھے ہوسے۔ کیڈی گل ہا جے گل سچ ہوندی، جیڈا خواب لطیف ڈٹھوسے۔ کیا بات۔ تہاڈے شاید نہ سماعتاں تائیں اپڑے ہوئے شعر، اک ہور سماعت فرماؤ۔ اس نوں اسی اپنی شاعری دی زبان وچ جی ڈوہڑا سدنے آں جی۔ جی۔ کہ وڈی چیٹ دے نال غریباں ول بندہ رٹھے ہوئے سجن گھلایا ہے، توڑ سدایا ہے۔ ہویا کی کہ جتی بھل بھل گئی گھر اپنے دا، میں کوئی نہ تاک ولایا ہے، قدم چا چایا ہے۔ اور جیہڑی ہو گئی ہے، اونوں یاد نہ کر۔ جی۔ انہاں ہن اعتبار جمایا ہے، حلف اٹھایا ہے۔ کیا؟ پر ایڈے کدھروں آئے بخت لطیف اساڈے، تہانوں سارا خواب سنایا ہے، دل ولچایا۔ دل ولچایا، کیا بات ہے۔ ایڈے کدھروں آئے بخت لطیف اساڈے، تہانوں سارا خواب سنایا ہے، دل ولچایا۔ میں مسجد سروا سجدہ ہم، آ قاصد کڑکیا کنی۔ ہائے، ہائے۔ تینوں قسمیا یار لطیف سدیندا اے، توں گل تاں کدی نہیں منی۔ ہائے، ہائے۔ اور آیا خیال عبادت او ٹھیک اے، لاچار نماز چا بنھی۔ ہائے۔ جتی بھل گئی بھجدیاں اکھ کھل گئی، ہا خواب تے کوئی نہ چنی۔ ہائے، ہائے، ہائے۔ جتی بھل گئی بھجدیاں اکھ کھل گئی، ہا خواب تے کوئی نہ چنی۔ شعر ویکھسو کہ فرمان مطابق سجناں دے اسے رکھ تلے جا بیٹھے ہوسے۔ ہائے۔ جیندی چھاں تلے توڑ نبھاون دے اقرار لطیف تھئے ہوسے۔ ہائے۔ تے دوواں بھلاں بخشائیاں ہک بئے توں۔ جی۔ رنیوسے وت ہسیوسے۔ ہائے۔ کھلا تاڑیاں ہجر مریندا ہا، کھلی اکھ تے جدن اٹھیوسے۔ اٹھیوسے، کیا بات، کیا بات۔ کھلا تاڑیاں ہجر مریندا ہا، کھلی اکھ تے جدن اٹھیوسے۔ آخری شعر سماعت فرمائیسو۔ جی۔ شعر آ کہ مل ہوندن جیندیاں ڈنگراں دے، کس ونجن تاں بھا گھٹ ویندن۔ کیا بات، کیا بات۔ مل ہوندن جیندیاں ڈنگراں دے، کس ونجن تاں بھا گھٹ ویندن۔ جیڈے قیمتی سوٹ لطیف ہوون، سس ونجن تاں بھا گھٹ ویندن۔ کیا بات۔ اور پھل سوہنے لگدن بوٹیاں تے، کھس ونجن تاں بھا گھٹ ویندن۔ انج وانگوں بیلی بیلیاں توں رس ونجن تاں بھا گھٹ۔ بھا گھٹ ویندن۔ انج وانگوں بیلی بیلیاں توں رس ونجن تاں بھا گھٹ ویندن۔ بہار آئی ہے تے بھاندی نہیں پئی۔ ہائے۔ جہان دی کئی شے سکھاندی نہیں پئی۔ کیا؟ لطیف جاں تائیں نہ جھاتی مارے، اداسی ویہڑے چ جاندی نہیں پئی۔ کیا بات۔ لطیف جاں تائیں نہ جھاتی مارے۔ ہک واری ایہہ قطعہ فیر۔ جی، میں جناب جی تو ڈیڈیکیٹڈ ٹو ایس جی۔ جی، جی جناب۔ بسم اللہ جی۔ کہ بہار آئی ہے تے بھاندی نہیں پئی۔ کیا بات۔ جہان دی کئی شے سکھاندی نہیں پئی۔ ہاں۔ لطیف جاں تائیں نہ جھاتی مارے، اداسی ویہڑے چ جاندی نہیں پئی۔ اور اداسیاں دا اتار ول آ۔ ہائے، ہائے۔ میں بے قرار ہاں، قرار ول آ۔ ہائے۔ رقیب ہاسے تاں تیری مرضی، جے یار ہاسے تاں یار ول آ۔ ہائے۔ رقیب ہاسے تاں تیری مرضی، جے یار ہاسے تاں یار ول آ۔ شعر سماعت فرمائیسو، آخری حتمی شعر ہوسی۔ جی۔ کہ محبتی ٹر گئے، ہاں، بے مہرے بچے۔ ہاں، ہاں۔ محبتی ٹر گئے بے مہرے بچے، لطیف سانوں نہ ہاسے پچے۔ ہاں۔ میں لبھاں یارو تاں کتھوں لبھاں، مکان کچے تے بندے سچے۔ ہائے، ہائے۔ میں لبھاں یارو تاں کتھوں لبھاں، مکان کچے تے بندے سچے۔ بہت شکریہ جی، بہت محبتاں جی، بہت پیار جی۔ بہت ذرہ نوازی استاداں دی، بہت۔ دعا ہے اللہ رب العزت استاداں نوں استاداں دا سایہ ساڈے سر تے ہمیشہ سلامت رکھے۔ تسیں وی سلامت۔ اور اللہ پاک صحت اور تندرستی والی لمی زندگی عطا فرمائے۔ آمین۔